ملي نسلي اوي دب اوي كقلاي اوي اللي اپنے کول ہوندیاں پکیاں تے سچیاں کیوں پیر یونس آ جانگیر حیات اولے ہوندا کی اے او تا پھٹ کے اوے ہار دی ویندا نہیں بھاوے پنج پنج سال نہ بولے سٹی دے فخر صاحب حکم we'll be right back.
پہلے جنگ دے بڑے مایا ناز شاعر مرحوم ابرار صاحب ہاں سائیں دوڑا ہے Yeah.